بھائی جان، السلام علیکم۔ ایندی اک ڈیوائس ہے اور ہر بندے کول اویلیبل ہے۔ میں نا، تسی اوہ کول رکھیا کرو تے ہر ویلے آن رکھیا کرو تے گڈی دے اگے پچھے وی لا لو، جے اپنی سیفٹی چاہندے ہو تے۔ ایہہ ویڈیو اک منٹ ساری ویکھیا ہے، باقی گل بعد چ ہووے گی۔ ہے تیرے میں اڈا دیاں دا۔ جاندا نہ تو پوری طرح۔ بڈھے نوں کہندا توں سائیڈ تے ہو جا۔ اوکے۔ ٹھیک ہے۔ تسی کر سکدے ہو۔ میں ننگا کر دینا، تسی کر سکدے ہو۔ ٹل تے آیا۔ بنا لے، بنا لے۔ اے بند کر اے ویڈیو۔ بڈھا وی اگوں بند کر ویڈیو تیری۔ دھاپا لگدا ہے۔ یار نہیں یار، یار، دوجے نوں وی لا، دوجے نوں وی بلا لا۔ ننگی کر۔ اے گھر بھیجنی ویڈیو اپنی، ہیں؟ اندازہ لاؤ کیویں کیویں۔ بیٹا، اس طرح نہیں بولی دا۔ بیٹا، اس طرح نہیں بولی دا۔ بیٹا، اس طرح نہیں بولی دا۔ اسی آن ڈیوٹی پولیس افسر نال پنگا لے گا؟ نہیں، اللہ کی قسم نہیں لوں گا سر جی، مجھے معاف کر دو۔ اس سمجھیا ٹریفک والے تے لوارث نیں، ایہہ اکو ہی محکمہ پتر۔ سر جی، پلیز معاف کر دو۔ اک ہی محکمہ اے، اسی وی ایہناں دی برانچ آں، پولیس دی برانچ اے اسی۔ نہیں، کتے پتر توں ایڈا بدمعاش ای، ہن تینوں نال ہی پرچے دا سن کے تے تیری نال ہی۔ سر جی، میں نہیں بدمعاش ہوں یار۔ انہاں نے پاپا کے ساتھ بدتمیزی کی ہے، اللہ کی۔ اچھا، ایہہ ویڈیو تہانوں وکھائی ہے اور گل کرن دا مقصد ایہہ جیہڑا تہاڈے کول ہر بندے کول موبائل ہے نا، ایہہ بڑی وڈی طاقت ہے۔ ڈیلی گناہ ہوندے نیں پاکستان چ، ظلم ہوندے نیں، ناانصافیاں ہوندیاں نیں، اور ایہی پنجاب پولیس ہے۔ مینوں کوئی اعتراض نہیں ہے پولیس تے، لیکن جس ویلے اک چیز آن ریکارڈ ہو جاندی ہے، ریکارڈنگ ہو جاندی، ویڈیو وائرل ہو جاندی، اس ویلے میڈیا، پولیس، مجرم، سجا کھبا، ہر شے چوکنی ہو جاندی۔ مڑ انہاں نوں ایکشن کرنا، اوہدے تے مطلب ایکشن لینا مجبوری بن جاندی، اتوں آرڈر ہو جاندے نیں۔ نہیں تے ایہہ ہن مڑا ہے، لڑکا ہے، اس بدتمیزی اتنی کیتی ٹریفک والے نال، یہ وہ۔ پہلوں میں ویڈیو ویکھی، میں انج ہی سمجھیا کوئی ایہہ مطلب کوئی بڑی بلا ہے، بڑے لمے دے ہتھ نیں۔ اگر اس بندے نوں پتہ ہوندا نا بئی میرے نال ایہہ واقعہ ہونا ہے، تے کدی وی نہیں کردا۔ ہن اگوں ایہہ نہیں کرن لگا۔ اگر ہر بندے نال جیہدی ویڈیو بندی اے یا نہیں بندی، انہاں سب نوں انج سزا لبھی جائے پھد کے، انہاں نوں پتہ ہووے بس سانوں سائیاں قبض کر لینا۔ قانون اے اک، پولیس اے، گورنمنٹ اے، لا اے، بندے دے اندر ڈر ہوندا اے۔ لیکن اکثر اسی ویکھنے آں پنجاب پولیس سافٹ ویئر اپڈیٹ کیتا جی، اوہ صرف اوہی اسی ویکھنے آں جنہاں دی ویڈیو بن جاندی۔ باقی کتنی دنیا بھائی جنہاں نال ظلم کئی واری ہو جاندا اے، غریب بندے نال ظلم ہو جاندا اے، کوئی ویکھن والا نہیں، کوئی پچھن والا نہیں۔ ایہہ وی میں نا ہمت انہاں بندیاں دی جیہڑے آئیں دے موقع تے ویڈیو بنا لیندے ہو۔ اور ہر بندے کول کیمرہ موبائل ہوندا، جے کوئی آنڈھ گوانڈھ ویکھو کوئی ظلم زیادتی ہوندا پیا، بھائی ریکارڈنگ کر لو، ریکارڈنگ کر کے کسے پولیس والی ویب سائٹ تے سٹ چھڈو، کسے متعلقہ تھانے چ ویڈیو دے چھڈو، مڑ اوہ مجبور ہو جاندے نیں۔ سمجھ آئی؟ اپنیاں گڈیاں دے اگے پچھے کیمرے لا لو، پتہ لگ جائے کون تہاڈا پچھا کر رہیا، کون کوئی کر رہیا۔ لیکن ایہہ طاقت بڑی ہے موبائل کیمرہ، کوئی وی چیز انہاں دا پازیٹو وی استعمال ہے، نیگیٹو وی ہے، تے کوشش کرو پازیٹو استعمال ہی کرو۔ سمجھ آئی؟ کیمرے آن رکھو، کیونکہ اکھاں نال تساں 10 بندیاں وی دتا نا، گواہیاں دتیاں، گواہ وک جاندے نیں، سب کجھ ہو جاندا ہے۔ ایہہ ایسی چیز بن گئی ہے، سوری بھائی، اک وار جیہڑی کیپچر ہو جائے نا، ریکارڈنگ ہو جائے، کئیاں دیاں نہیں وائرل ہوندیاں، کئی بلیک میل ہوندے، لالا شپ ہوندی، اوہدی ایہی وجہ ہے۔ سمجھ آئی؟ تے بھائی جان، گزارش ہے، التجا ہے اپنی گورنمنٹ اگے تے اپنی پولیس محکمے اگے، بھائی، جیہدی ویڈیو بندی ہے یا جیہدی نہیں بندی، اگر کوئی بندہ انصاف لین تہاڈے کول آؤندا ہے یا کوئی بندہ ویکھدے اوہدے نال ظلم زیادتی ہوندا ہے، تے اسے طریقے نال ہی بھائی انصاف کیتا کرو، انہاں نوں سزا دتا کرو۔ سمجھ آئی؟ مہربانی، ہسدے رہو تے وسدے رہو۔ او کھگو والیا، توں کوئی سیرپ لے لے، ساری ویڈیو کھاؤں کھاؤں لائی ہے توں۔